بھین مینہہ لے آ، مینہہ دے تھن غلط نکلے، دھار سخت ہوئے، کسے قسم دی کوئی ہوئے غلط فہمی، اوہ ساڈے ذمہ دار نیں۔ ہو گیا نہیں جوڑے دی۔ اوہ کوئی گلاس ای لے لینا سی۔ پہلن آ جی ایہہ؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آن والا اے، کیونکہ اج چیچہ وطنی توں جناب مجھاں سوہنیاں سوہنیاں ایس ڈیرے تے لتھیاں نیں جناب ریحان عرف کوڈو دے ڈیرے تے۔ تے اسیں جناب اوہ مجھاں ویکھن آئے آں، نالے تہاڈے نال کرن آئے آں شیئر۔ تے انشاءاللہ مزہ آئے گا اج دے ولاگ دے وچ۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو مکمل ویکھیا کرو ساڈی۔ سوہنیاں سوہنیاں مجھاں جناب لینیاں ہون تسیں تے ساڈے چینل دا کرنا اے وزٹ، تے تہانوں جناب مجھاں لے کے دیاں گے، تسیں پسند کرنیاں نیں انشاءاللہ، مناسب تے معیاری مال۔ تے آ جاؤ جناب، مجھاں بنھ چھڑی دیاں نیں دراصل اندر، کیونکہ تھکیاں ٹٹیاں چیچہ وطنی توں آئی دیاں ہن تے بارش دا موسم اے، بدل بدل ہویا دا اے، ٹھنڈ بڑی اے تے اوہدی وجہ نال سجر سوواں ہن تے سردی نہ لگ جے، اس واسطے احتیاطاً اوہناں نوں اندر بنھیا اج۔ تے جناب ہن اندر ای جا کے تھوڑا جیہا کرنے آں وزٹ۔ کسٹمر we آئے دے نیں، اوہناں دے جناب لائناں لگی دیاں نیں ماشاءاللہ اوہناں دے ڈیرے دے اتے۔ تے آ جاؤ وہائیے تہانوں مجھاں، مجھاں نال کرنے آں جناب مجھاں دا وزٹ۔ ایہہ ویکھیا ڈیرے تے جناب چھپڑ چھپڑ پا چھڑیا دا تے مجھاں اندر بنھی دیاں نیں، کسٹمر آئے دے نیں جناب، ڈیلنگ ہو رہی اے۔ کیوں جی، انج ای گل اے کہ نہیں؟ انج ای گل اے، بہترین۔ کہ جناب بارش دا ہویا دا موسم اے، ویکھیا اتے بدل چھائے ہوئے نیں اج۔ اللہ پاک اپنی رحمت دی بارش برسائے، کیونکہ بارش دی وی بہت زیادہ ضرورت اے کساناں نوں، جانوراں نوں، کیونکہ پٹھے وی نہیں ہون ڈئے۔ دھار کڈھ لئی ایہدی؟ ہاں جی، چوڑیاں ساریاں چوڑیاں۔ ایہہ کنویں سوئے اے؟ ایہہ دوجے سوئے دی۔ دوجے؟ تے آہ جیہڑی باہر بنھی دی اے؟ ایہہ مجھ آ دوجے سوئے دی، ایہہ وی، ایہدے کول ددھ بڑا ماشاءاللہ۔ اچھا جی۔ اول گھر دی، بعد چ آکھیں کہ گھر جا کے۔ ہو گیا نہیں جوڑے دی۔ اوہ کوئی گلاس ای لے لینا سی۔ پہلن آ جی ایہہ؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اگے اک تہاڈے دی بھین آئی، اوہ میں واپس گھلی تے مار دتی آ میری بھین، پھڑ کے پراں نوں کر کے مار دتی میرے نال ای۔ تسیں بھین کھلے سودے نال، اوہ ساڈی بھین، اوہنوں وچاری نوں واپس گھلیے، تھوڑا گھوردی، میں واپس گھل۔ اوہ جی باہر بجھی۔ ہاں جی، اوہ پیندی اے بندے تھوڑا۔ اوہ کہندی اس اوہنوں دوجی جھوٹی گئی، میں اوہنوں سدیا، میں باجی ایتھے اپنا گھر توں آ۔ ہاں جی۔ اوہ آئی اے، آن کے فیر اوہ مینہہ لے گئی اپنے۔ میں کیہا باجی فیر تر کے ویکھو، مارن والی اللہ پاک نے دیندی کی دیندی نہیں۔ اسیں آپ آہنے چیز اوہ پھڑو کہ جیہڑی چنگی ہوئے۔ بچہ تھلے لا کے، بچہ ایسا نہیں نا، بچہ تھلے لاؤ۔ آہ جیہڑی اے، ایہنوں وی دینی اے۔ اوہ بچہ اس گھر، اوہ اس گھر دا بچہ جی۔ ایہہ باجی پتہ کی آ؟ ایہہ تھوڑی جیہی افریقی چوئی کردی آ، اور کردی آ۔ تاں ہی اوہ گئی آ، اوہ۔ نہیں، نہیں، میں تہانوں پہلاں دس دیندا، پتہ کی آ؟ تسیں بی بی نال آنا تے میں بھئی اوہ بندہ نہیں جیہڑا بندہ فیر گل صحیح کرے۔ کدی میں پڑھنی آ، کدی اوہ۔ ایہہ نال والی باجی بھاویں 18 بندے چوئے، ہتھ چ پھڑو، ٹورو، کتنی کوئی سوکھی۔ اوہدے کول کٹا آ، تہاڈی دے۔ اوہدے کول کٹا جی۔ ایہہ افریقی چوئی کراندی اے، تہاڈے نہیں مطلب چاہنی میں تہانوں جھوٹ ماراں۔ باقی ایہہ توں بھاویں 18 بندے بھا تھلے جے کہیں پیر وی چکے ساڈی۔ آہ اگے جیہڑیاں ایہہ سون والیاں جے۔ نہیں، سون والیاں تے نہیں بھائی۔ ایہہ جیہڑی میں جے بھین فیر توں کتے میرے کہن تے آ میں لے جا ہاں۔ ہاں۔ تیرے گھر دے بھار پائے تھن غلط نکلے۔ نہیں ساڈی۔ چپ آ پتر۔ میری بھین نہیں لے جا، میرے تھن غلط نکلے، دھار سخت ہوئے، کسے قسم دی کوئی ہوئے غلط فہمی، اوہ ساڈے ذمہ دار نیں۔ باقی تسیں ایہنوں انشاءاللہ کل تک ہو سکدا وی سو پئے۔ دیہاڑی دو جنے سو پینا۔ ایہنے کنویں سوئے؟ ایہہ دوجن جے، ایہہ دوجن جے، پہلاں اوہی دو نیں وچ بس۔ تے کہہ پہلاں جے وی سون والی اے۔ کل آئیاں نیں مجھاں۔ آ بھائی وقاص نے، ایہناں نال کراؤ کوئی۔ ایہہ جی گاہک آئے نیں جی اپنا۔ کتھوں، کیہڑی جگہ توں آئے او سر؟ ایہہ آیا بھا ملوال۔ ملوال توں مجھ لین؟ کوئی پسند آئی اے؟ ہاں، پسند۔ مجھاں کیسیاں نیں، ایہہ دسو نا۔ مجھاں کیسیاں نیں، ایہہ دسنا تسیں۔ یار، اوہ ڈنگر ای چنگے لیاندے نیں۔ اچھا جی۔ چیچا وطنی مال لیاندے نیں۔ اچھا جی۔ ودھیا جھوٹیاں آندیاں نیں گوڈو نوں۔ اچھا جی۔ تے جھوٹی نوں مارو کیمرہ۔ کیہڑی؟ ایہہ جی۔ اگے ہو کے، اگے ہووو ہاں تسیں بھئی، ایہہ جی اسیں پسند کیتی اے۔ ایہہ جوڑا ای لگیا۔ ہیں؟ ایہہ جوڑا لگیا۔ جوڑا کھڑنا؟ ہاں، جوڑا کھڑنا۔ کیا بات اے، سودا ہو گیا؟ ہو جاندا سودا دا، ہو جاندا۔ کی ڈیمانڈ اے؟ ہیں؟ ڈیمانڈ مالکاں نوں پتا ہوئے یار۔ اچھا جی، ایہہ تسیں ددھ دا کم کردے او؟ نہیں، آہ ویچنی آ۔ اچھا، اچھا، اگے کھڑ کے ویچنی آ۔ آہ ویچنی آ۔ اچھا جی۔ صحیح ہو گیا۔ کسے قسم دا فراڈ، دھوکا تے ہے نہیں۔ تسیں وی لؤ، بہتر رکھو۔ ہاں؟ بندہ ڈنگر چنگے لیاندا، تسیں وی لؤ، بہتر رکھو۔ نہیں، اسیں تے ایسے ای پنڈ دے جے۔ تقریباً 16، 17 کلومیٹر تن واری۔ کی؟ آہ جے جھوٹیاں تے علاقے پھر چلی تے پھر نہیں لبھدیاں۔ اچھا جی۔ بڑے ڈنگر نیں۔ ایہہ کیہڑی نسل دی اے؟ ایہہ بھائی چیچا وطنی۔ چیچا وطنی۔ اوہ نیلی راوی اک کہندے نیں جی، نیلی راوی۔ چیچا وطنی نیلی دی ماں اے۔ اچھا جی۔ ایہہ لوک ایویں گلاں ماردے نیں۔ ددھ کنا کنا دیندیاں نیں ایہہ؟ تازے جھوٹی کول ددھ بڑا اے۔ نہیں، اندازاً ددھ مجھ۔ 17 کلو بھاجی اے جھوٹی کول۔ اچھا جی، دوواں ٹائماں دا؟ دوواں ٹائماں دا۔ ایہہ پہلن اے؟ پہلن جھوٹی، پہلن۔ ویکھ لو، لگدی نہیں جی اونج۔ یار، اوہ منہ چوندی اے جے۔ اچھا جی۔ ڈھینگڑی والا سنگ اے، چھلا سنگ اے جھوٹی دا۔ کیا بات۔ آہ جھوٹی ویکھو۔ آہ جوڑا ای لگیا لین۔ ایہہ جوڑا ای لگے نیں جی لین تے۔ سردی اے ذرا باہر، اج بارش دا موسم اے۔ راتی جھوٹیاں لتھیاں نیں۔ بارش دا ذرا موسم اے تے جھوٹیاں ذرا نوائی دیاں ہن تے نالے جناب ایہہ تھکیاں ٹٹی دیاں ہن، سفر دیاں، پھنڈی دیاں، چیچا وطنی توں لے کے آئے نیں ٹرک چ۔ تے اوہدی وجہ نال نا اوہناں نے ٹائم نال ای اج اندر کر دتیاں نیں۔ باہر بارش بورش دا موسم اے، اوہدی وجہ نال کہ سردی نہ لگ جائے، تازیاں سوئی دیاں نیں، سجر سوآں، کیوں جی؟ تے اس واسطے احتیاط ضروری اے۔ تے اوہناں نوں اندر بنھیا دا جناب نگھے تھاں گرم کمرے چ، ہیں؟ تے گاہک تے گاہک وجن ڈیا دا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ویکھو نا، جانور بجھے دے نیں ماشاءاللہ ڈیرے تے، کمرے دے اندر، گرم کمرے دے اندر، ہیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔